بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، وصف خبرنا، میں ہوں واصف ملک۔ سب تو پہلے وصف ہیڈ لائنز۔ شریف خاندان کے خلاف نیب ریفرنس کی سماعت، سابق وزیراعظم نواز شریف، مریم نواز تے کیپٹن صفدر دی احتساب عدالت وچ پیشی۔ عدالت دی واجد ضیاء کو تمام دستاویزات ترتیب نال گھن آمن دی ہدایت۔ نیب لاہور امریکہ چ نامزد سفیر علی جہانگیر صدیقی کو 22 مارچ کو طلب کر دیا۔ علی جہانگیر صدیقی تے سٹاک ایکسچینج اپنی کمپنی 40 ارب روپے تو ود سائڈ ٹریڈنگ دا الزام ہے۔ سینیٹرز اپوزیشن لیڈر دا فیصلہ آئے تھے سی، پی پی دی شریر رحمانہ دن 27 ارکان چاہی دے ہن، 33 مل گئے۔ اپوزیشن لیڈر طریقے انصاف دا ہو سی آزم سواتی دا دعویٰ۔ نیب دا صادر رفیق دے خلاف تحقیقات دا فیصلہ، وزیر ریلوے ناراض، آدھن جانچ پڑتال ضرور کریں، تزلیل نہ کریں۔ تحقیقات کہیں دی تزلیل کہنی، قانون دی حکمرانی تے عمل کرنے پیوں، ترجمان نیب دی وضاحت۔ نیب ریفرنسز دا معاملہ، نیب دی نواز شریف تے مریم نواز دے ناں ای سی ایل ایچ پاون دی سفارش، وزارت داخلہ تے وزارت قانون کو خط، وزارت قانون کلیئرنس دے دتی، وزارت داخلہ حکام دی وی تائید، وفاقی وزیر داخلہ احسن اقبال دے تاخیری حربے، فائل اپنے کول رکھ دی، دستخط نہ کیتے۔ پیسے بنانے کے لیے اس نے اور اس کے بیٹوں نے یہ ملتان میٹرو بنا دی۔ نواز شریف تم بہت بڑے 2 نمبر ہو، تمہارا بھائی کو تو کیوں نکالا کر دیا، اب تمہاری باری ہے۔ 50 ارب روپیہ اس میٹرو کے اوپر جو خالی پیسے جا رہی ہیں وہاں لگا دیا۔ نواز شریف دے بعد ہن شہباز شریف دی واری ہے۔ آنے والے الیکشن وچ اندھاری رات دا خاتمہ تھی وسی۔ عمران خان دا سرائیکی وسیب دے وڈے شہر ملتان وچ کارکنان تو خطاب، شہباز شریف دور نمبر آدمی ہے، پیسہ بڑھاوڑ سان کے ملتان میٹرو بڑھایا، کپتان دا الزام۔